بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، دنیا دی ہر اوہ قوم ترقی دی راہ اتے بڑی تیزی نال سفر کردی اے، جیہڑی اپنی دھرتی نال جڑت رکھن دے نال نال اپنی بولی تے رہتل نوں نہ بھلے۔ خاص کر اجہی قوم جن نے اپنے کلاسیکی ادب تے رہتل دی سانبھ کیتی ہووے، دنیا دی کوئی طاقت اوہنوں ہرا نہیں سکدی۔ اوہ قوم بار بار مر کے وی زندہ رہندی اے، بار بار ہار کے وی تاریخ دے صفحے اتے اپنا وجود برقرار رکھدی اے۔ تسی جاپان دی مثال لے لوو۔ پہلی تے دوجی جنگ عظیم وچ اس ملک نے کیہڑی کیہڑی تباہی نہیں ویکھی۔ فیر جرمن دا دوجی وڈی جنگ وچ کی حال ہویا؟ ایہہ ملک مغربی تے مشرقی حصے چ ونڈیا گیا، پر ایہدے باوجود نہ تے ایہناں لوکاں اپنی بولی چھڈی تے نہ ہی اوہ سوچ توں کنارہ کیتا جیہڑی ہزاراں ورھے توں اوہناں دی رہتل دے کنارے ٹردی ٹردی اجوکے ویلے وچ اک نظریہ بن کے کھلوتی اے۔ روس، فرانس دا وی ایہو حال ہویا، پر اوہناں نے وی اپنی بولی نہیں چھڈی۔ اوہ جاندے سن کہ جے کر اسی اپنی بولی توں کنارہ کر لواں گے تے فیر ساڈیاں کئی نسلاں ترقی دیاں راہواں بھالدیاں بھالدیاں جہالت دے ہنیریاں وچ گم رہن گیاں۔ اوہناں قوماں نے اپنی بولی وچ ترقی کیتی تے اپنی بولی نوں اپنا مان سمان بنایا۔ ساڈے نال ایران اے، ترکی ویکھ لوو تے اجہے ہور ملک وی جیہڑے تاریخ دے سمندر وچ کئی واری گوتے کھا کے بار بار ابھرے، اوہناں وچ اک ہی چیز کامن وہاڑی دیوے گی کہ اوہناں اپنی بولی تے کلچر نہیں چھڈیا۔ اس گل نوں تسی کدے وی جھٹلا نہیں سکدے کہ قوماں اپنی شناخت نال ہی زندہ اخوان دا حق رکھدیاں نیں۔ جیہڑیاں قوماں اپنی بولی تے رہتل توں کنارہ کر جاندیاں نیں، ترقی دی راہ اوہناں نوں کراہے پا دیندی اے۔ میں ایہدیاں بہت ساریاں مثالاں تے نہیں دیندا، صرف اینا وکھا دیندا ہاں کہ اسی اج جس کراہے پئے ہاں، اوہدی سب توں وڈی وجہ صرف اور صرف اپنی ماں بولی تے رہتل توں کنارہ کرنا اے۔ دیس پنجاب دے واسی ہمیشہ توں ایتھے حملہ آور ہون والیاں دے خلاف مزاحمت دا استعارہ بن کے تاریخ وچ زندہ رہیا۔ جد انگریز سرکار آئی تے اوہنے ساڈے توں ایہہ مان کھوہن دی سازش رچائی کہ اسی اپنی رہتل تے بولی توں کٹ جائیے، اپنی تاریخ بھل کے انگریز سرکار دی سوچ نوں اپنے خیالاں اتے حاوی کر لئیے۔ اونج ساڈے خون وچوں مزاحمت دی اوہ لہر آہستہ آہستہ ختم ہو جائے گی، جن نے ہمیشہ آزادی دی شمع روشن رکھی۔ اسی ہر دور وچ انکھاں دی پگ بن کے شہادت دی راہ اتے ٹرن والے دیس پنجاب دے واسی پہلوں مغلاں ہتھوں اپنی بولی دے خلاف سازشاں ویکھیاں تے فیر رہندی کھوہندی کسر انگریزاں کڈھ چھڈی۔ ساتھوں ساڈی بولی کھوہی، ساڈا کلچر کھوہیا تے اس دھرتی نال جڑے ہوئے لوکاں نوں جاہل تے اجاڑ دے ناں دتے گئے۔ انگریز سرکار توں آزادی حاصل کرن تے دیس پنجاب دی ونڈ مگروں ہونا تے ایہہ چاہیدا سی کہ ملک دے اس وڈے حصے دی بولی دی اونج سنبھال کیتی جاندی، جیویں بنگالی بارے رائے اختیار کیتی گئی۔ میں اس تاریخی حقیقت نوں تسلیم کردا ہاں کہ بنگالیاں اپنی بولی دا مقدمہ دیس پنجاب وچ وسن والیاں دی نسبت زیادہ جیداری نال لڑیا، پر سانوں ایہو سچ مننا پوے گا کہ دیس پنجاب اتے ونڈ مگروں حاکم ہون والے وڈے طبقے دا تعلق اس خطے نال سی جیہدی ماں بولی پنجابی نہیں سی۔ ایہہ افسر شاہی یا تے اردو سپیکنگ سی یا فیر ایہہ انگریز سرکار توں اینی متاثر سی کہ ایہدے لاشعور وچ ایہہ چیز بہہ چکی سی کہ اوہ انگریز دی مانویں اولاد اے۔ اس چیز دا نقصان ایہہ ہویا کہ دیس پنجاب دی اوہ بولی جیہڑی منطق تے فلسفے دے حوالے نال دنیا دیاں وڈیاں تہذیباں دا مقابلہ کردی سی، اوہدی اپنی شناخت دھندلی ہون لگ پئی۔ انگریزی بولی تے اردو دا راج ہویا۔ پنجابی بولی بولن والیاں نوں سکھاں دا ہم خیال کہہ کے جیویں گال مندا کیتا جان لگ پیا۔ پنجابی اخباراں تے رسالیاں دے ساہ گھٹ کے اس بولی نوں اکا ہی مار مکان دیاں سازشاں کیتیاں گئیاں۔ سرکار دربار وچ پنجابی بولن والے دی توہین کرنا معمول بن گیا تے سکولاں کالجاں وچ وی اس دھرتی دی بولی لئی دروازے بند کر دتے گئے۔ اس ویلے پنجابی دا مقدمہ ڈاکٹر فقیر محمد فقیر ہوراں لڑیا تے ہر مشکل دے باوجود پنجابی بولی نوں اوہناں سازشاں دی دلدل چوں کڈھن لئی آہر کیتا، جنہاں وچ ایہنوں افسر شاہی تے انگریزاں دی مانویں اولاد لے گئے سی۔ جیہڑی تحریک ڈاکٹر فقیر محمد فقیر ہوراں شروع کیتی، اسی اوہدا عروج مشتاق بٹ ہوراں دے جلوس دی صورت وچ ویکھیا، جیہڑا اوہناں مال روڈ تے کڈھیا سی۔ ایہہ پہلی واری ہویا سی کہ ونڈ دے پھٹ کھان مگروں ایہہ زخمی قوم اپنی شناخت ول واپس پرتی۔ میں وی اس جلوس شامل ساں تے میں وی اپنی بولی دے نفاذ لئی نعرے مارے سن۔ میں سمجھدا ہاں کہ مینوں پنجابی نال عشق تے گڑھتی وچ ملیا سی، پر جو جاگ مشتاق بٹ they اس جلسے توں لگی، اوہدا نتیجہ ایہہ نکلیا کہ میں اج وی ایہہ سمجھدا ہاں کہ میرا ہر ساہ تے ہر قدم دیس پنجاب دی رہتل دا تے بولی دا مقروض اے۔ سجن پیاریو، مشتاق بٹ مگروں ہر اس شخص نے پنجابی بولی نوں اپنا مان سمان سمجھیا، جس دی ماں نے پکی تے کچی روٹی پڑھ کے اوہنوں ددھ پیایا سی، جیہدے اپنے خون اندر مزاحمت تے آزادی دا جوش سی۔ اوہناں ماواں دے پتر دلے تے کھرل وانگ اپنی بولی دے دفاع وچ کھلوتے۔ میں ایہہ وی آکھاں گا کہ جیہڑا جیہڑا حلال دا پنجابی یا حلال دے ٹبر نال جڑت رکھن والا پنجابی سی، اوہنے کدی وی اپنی بولی اتے شرمندگی محسوس نہیں کیتی۔ اوہنے پڑھ لکھ کے وی، انگریزاں کولوں ڈگریاں لے کے وی اپنی بولی، لباس تے رہتل اتے مان کیتا۔ سجن پیاریو، میں جتھوں گل شروع کیتی سی، فیر اس نکتے تے مڑ آؤنا واں کہ دنیا دی کوئی وی تہذیب یا بولی اپنا وجود اودوں ہی قائم رکھ سکدی اے جد اوہدی سانبھ کرن والے اوہدے اتے مان کرن، اوہدے بچاء لئی تحریکاں کسے لالچ تے لوبھ توں بغیر شروع کیتیاں جان، جتھے مال پانی اکٹھا کرن دی سوچ دی تھاویں صرف اور صرف اپنی بولی تے رہتل نال عشق ہووے۔ اسی ایہہ تحریک صرف اور صرف اس کر کے شروع کیتی اے کہ ساڈیاں آؤن والی نسلاں وارث تے بلھے توں جانو ہو سکن، اوہ اس خطے دا فلسفہ تے منطق پڑھ سکن، سائنس اپنی بولی وچ پڑھن تے انج ہی ترقی کرن جیویں جاپان تے جرمن دے بالاں کیتی۔ ساڈے کول پنجابی بولی وچ نصاب وی موجود اے تے تعلیم دین والے استاد وی۔ سائنس دا ہر کلیہ ساڈے سوجھواناں نے تے استاداں نے پنجابی راہیں پڑھاؤن دا کامیاب تجربہ کیتا۔ ہن اگر ایہدے وچ کوئی رکاوٹ ہے تے اوہ افسرشاہی تے انگریز دی مانوی اولاد دی سوچ اے، جنہے ساڈی بولی نوں شروع دن توں مار مکان لئی ہر اوہ ہتھکنڈا استعمال کیتا جنہوں کسے مہذب سماج وچ اخلاقیات دے دائرے وچ نہیں لکھیا جا سکدا۔ اسی اج وی اپنی بولی دی بقا لئی اس مافیا نال لڑ رہے ہاں جیہڑا پنجاب دشمنی دی ہر حد پار کر رہیا اے۔ ایہدے باوجود ساڈے لئی اوکڑاں بہتیاں نیں تے سکھیائیاں گھٹ نیں۔ اسی اپنے اس مشن وچ بڑی حد تک کامیاب ہو چکے ہاں۔ اج تسی دیس پنجاب وچ اک واری فیر اوہ پرانا رویہ ویکھو گے جیہدے مطابق ساڈی نویں نسل اپنے وڈ وڈیریاں دی بولی تے رہتل اتے مان کردی اے۔ اج پنجابی بولی نوں جہالت دی علامت نہیں سمجھیا جاندا۔ اج پنجابی بولن والے لمز یونیورسٹی وچ موجود نیں تے انجینئرنگ یونیورسٹی وچ ہی ساڈے بال اپنی ماں بولی بڑے فخر نال بولدے نیں۔ نمل تے قائداعظم یونیورسٹی وچ وی پنجابی بولی تے رہتل لئی کئی پروگرام ترتیب دتے جاندے نیں۔ ایہہ ساڈی اسے تحریک دا نتیجہ اے جیہڑی ڈاکٹر فقیر محمد فقیر توں شروع ہو کے اور مشتاق بٹ ہوراں ایہنوں اگانہہ ودھایا۔ اج میرے جیہا فقیر وی اس تحریک دا ادنیٰ جیہا حصہ ہون تے مان کردا اے۔ اخیری گل ایہو کراں گا کہ سجنو بیلیو، یاد رکھو، دنیا وچ اوہ قوماں ترقی کردیاں نیں جیہڑیاں اپنی ماں بولی تے رہتل دا پلہ نہیں چھڈدیاں۔ میں بار بار جرمنی، جاپان، فرانس تے دوجے اجیہے ملکاں دی مثال دے رہیا واں۔ رب دا واسطہ جے، اکھاں کھولو تے جیہڑی جاگ پنجابی تحریک نے لا دتی اے، اوہ توں فائدہ چکو تے اپنی اصل ول پرتو، اس دنیا ول پرتو جتھے بلھا، نانک تے فرید نیں، جتھے ساڈی اصل تے جتھے ساڈی پہچان اے۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈی بولی تے رہتل نوں ہمیشہ آباد رکھے۔ اس بولی نوں بولن والے تے اس رہتل اتے مان کرن والے ہر جی نوں خوشیاں دی بہار دیوے۔ اج لئی اینا ہی، باقی فیر ملاں گے انشاءاللہ۔ اجازت دیو، رب راکھا۔